الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. پنجواں پارہ سورۃ النساء صفحہ 77 آیت نمبر 36 دی تلاوت دا شرف اللہ کریم نے نصیب فرمایا ہے. اس آیت مبارکہ وچ اپنے حق بیان فرماون تو بعد اللہ کریم نے کچھ انساناں دے حقوق بیان فرمائے. انہاں انساناں دیاں ود قسماں بھی بیان فرمائیں کہ کیرے کیرے لوگاں نال تساں چنگا سلوک کرنا ہے. انسان دا بہت زیادہ قریبی رشتہ ہے اپنے والدین نال، اپنی اولاد نال، اپنی برادری دے بندہ نال، رشتہ داراں نال. انہاں قریبی رشتہ تو علاوہ انسان دا بہت زیادہ تعلق ہوندا ہے اپنے گوانڈی نال، پڑوسی نال، محلے دار نال. اللہ کریم نے قرآن مجید دے ای مقام تے باقی جتنے لوگاں دے حق بیان فرمائن گوانڈی دے بھی حق ادا کرن دا اس انداز نال حکم دیتا ہے. میں پہلے اس مقام دا ترجمہ عرض کرے نا، اس تو بعد آپ صلی اللہ علیہ وسلم دے چند فرامین عرض کرے ساں. دکھے ہن انداز. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واعبدوا اللہ ولا
تشرکوا بہ شیئا، عبادت کرو صرف اللہ کریم دی، یہ اپنا حق بیان فرمایا۔ نمبر 2، ولا تشرکوا بہ شیئا، اتے نہ شریک کرو اللہ کریم نال کہیں شے نوں۔ یہ مضمون کئی دفعہ بیان ہو چکا ہے اگوں۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، احسان کرو والدین نال، احسان کرنا نیکی کرو بھلائی کرو والدین نال۔ وَبِذِي الْقُرْبَى، تے قریبی رشتہ داراں نال بھی بھلائی کرو نیکی کرو احسان کرو۔ تے اساں اپنی برادری دے بندہ کو کب تک کے راضی ہیں؟ والیتاما، یتیماں نال بھی بھلائی کرو، اساں یتیماں نال ظلم کر کے راضی ہیں۔ والمساکین، مسکیناں نال بھی بھلائی کرو، اساں مسکیناں کول الٹا کھس کے راضی ہیں۔ والجار ذی القربى، والجار دا معنی پڑوسی تے گوانڈھی، کیرے گوانڈھی نال بھلائی کرو، ذی القربى جڑا قریبی رشتہ دار ہے، گوانڈھی بھی ہے تے نال رشتہ دار بھی ہے، ٹھیک۔ والجار الجنوب، اون گوانڈھی نال بھی چنگا سلوک کرو، الجنوب جڑا اوپرے اپنی برادری دا نہیں، اپنی قوم دا نہیں، رشتہ دار نہیں، یہ گوانڈھی۔ گوانڈھی دیاں کتنیاں قسمیں تھا گئیاں دو، ایک کیرا گوانڈھی جڑا رشتہ دار بھی نال ہے، تے دوجا او گوانڈھی کہ ہے تا پڑوسی لیکن رشتہ دار نہیں۔ اگو فرمایا وصاحب بالجنب، تے اون بندے نال جڑا ساتھی ہے پہلو دا، پاسے نال بہون والے، پہلو دے اندر پاون والا بندہ ہے، اون دے نال بھی بھلائی کرو۔ ایک استاد ہے، شاگرد اون دے کول پڑھدے بیٹھے نال نال بہ کے، اے ہے وصاحب بالجنب۔ انیار ایک پیر و مرشد مرید بیٹھے سارے رلے، کیا تساں احباب میرے سامنے درس قرآن مجید سندے بیٹھے ہو، ہن جڑے جڑے ساتھی بیٹھے ہو تساں ہو وصاحب بالجنب، جڑا نال پہلو چ بیٹھا ہے، پاسے تے بیٹھا ہے، مل کے بیٹھا ہوئے ہے، اے جے بندے نال بھی چنگائی تے بھلائی کرو۔ اگوں فرمایا وابن السبیل، مسافر نال بھی چنگا سلوک کرو۔ سارے ملکی نت مسافر لٹیں دے پین، روز اخبار دا مطالعہ کرے نے، کوئی دیوار خالی نہیں جو ملکی ڈاکے نہ پوین تے مسافر کو ڈاکو لٹیں دے نہ ہوین، مارا ہی نال تے لٹی ہی دا۔ وما ملکت ایمانکم، تے انہاں نال بھی چنگا سلوک کرو جو مالکن تواڈے سجے ہاتھ، اپنے غلاماں نال، اپنیاں لونڈیاں تے باندیاں نال بھی چنگا سلوک کرو۔ تے بندہ دوجے نال تاں زیادتی کرے دے جو اپنے آپ نو وڈا سمجھے، میں وڈی شے، تو کون ہے؟ تو ہے کیڑی شے میرے سامنے آون والا تو؟ فرمایا نا، چونکہ ساری زیادتیاں دی بنیاد آکڑے، فخر ہے، تکبر ہے، اپنے آپ نو وڈا سمجھنا، اے ساری ظلم تے زیادتی دی بنیاد بندی ہوندی ہے۔ ایواں سے فرمایا ان اللہ لا یحب من کان مختالا فخورا، بے شک اللہ کریم نہیں پیار کرے دا اون بندے نال مختالا جرا دل دے اندر اپنے آپ نو وڈا سمجھانا لاوے۔ میرے کول بڑے پیسے، میری بڑی جائیداد ہے، میں سردار ہاں، شہر دا نمبردار ہاں، تساں کون ہو میرے سامنے گل؟ اپنے آپ نو دل وچ اگر وڈا سمجھی بیٹھا ہے، اے جیاں بندہ اللہ دا محبوب نہیں، رب العالمین نو اس بندے تو نفرت ہے۔ اگو فرمایا فخورا، اللہ نہیں پیار کرے دا اون بندے نال جرا زبان نال فخر کرن والا ہوئے۔ مختال دا مانا دل دے اندر اپنے آپ نو وڈا سمجھان والا، تے فخورا دا مانا اپنی زبان نال فخر کرن والا بندہ۔ احباب ذرا قرآن مجید دی تائید کرے، میں حدیث پاک سناواں۔ اللہ کریم اس مقام تے کہ فرمایا ہے
والدین نال، قریبی رشتہ داراں نال، یتیماں نال، مسکیناں نال، جیڑا گوانڈی تورا رشتہ دار ہے اون دے نال، یا گوانڈی ہے لیکن رشتہ دار نہیں اون دے نال جیڑا ساتھی بیٹھے اون دے نال، مسافر اون دے نال، یا جڑے تواڈے مملوک ہیں غلام ہیں لونڈیاں، انہاں سارا نال برا سلوک کرو یا چنگا سلوک کرو؟ چنگا سلوک کرو ماشاءاللہ۔ ہن لکھا ہے سے میں صرف ایک انداز عرض کرنا ہے، والجار ذی القربى والجار الجنب۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے الجیران ثلاثہ، گوانڈی ترے قسم دے ہونن، ایک گوانڈی دا ایک حق ہے، دوجے گوانڈی دے دو حق ہیں، تے تریجے گوانڈی دے ترے حق ہیں۔ صحابہ کرام سن دے پین، رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا جیرا تواڈا گوانڈی ہے لیکن مسلمان نہیں، کافر ہے، اللہ کریم دا باغی ہے، شرک کرن والا ہے، لیکن ہے تواڈا گوانڈی، این گوانڈی دا تواڈے ذمے ایک حق ہے۔ نمبر 2، جیرا بندہ تواڈا گوانڈی بھی ہے مسلمان، ہے ایماندار، آپ نے فرمایا این گوانڈی دے دو حق ہیں۔ دو کیوں؟ اکھے گوانڈی بھی ہے تے مسلمان ایماندار بھی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جڑے گوانڈی دے ترے حق ہیں او کون ہے؟ اکھے گوانڈی بھی ہے، مومن بھی ہے، مسلمان بھی ہے تے رشتہ دار بھی ہے۔ ای دے ترے حق ہیں، گوانڈی ہون دا حق ایک، مومن ہون دا حق دو تے رشتہ دار ہون دا حق ترے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی مجلس ایک بندہ بڑا پریشان تھی کہ آئے، بڑا مغموم، بڑا موجھا۔ آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے عرض کریں دے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم، جرا میرا قریبی گوانڈی ہے اس میں نو وڈا پریشان کیتا ہوئے، بڑا اوکھا کیتا ہوئے، وڈا دکھ دے دے، وڈی میں نو تکلیف دے دے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میرے صدیق جی حاضر، میرے عمر حاضر، اللہ دے محبوب، میرے پیارے علی جی اللہ دے محبوب۔ اے ترے بندے کھڑے ہو گئے، حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی کرم اللہ وجہہ۔ آپ نے فرمایا تساں تریے ونجو، اے جرا بندہ شکایت گھن کے آئے کہ میرا گوانڈی میرے نال زیادتیاں تے ظلم کریں دے، گوانڈی مینوں اوکھا کیتا ہوئے، این بندے دے محلے دے اندر ونجو تے این دے محلے دی جڑی مسجد دروازے تے ون کے اعلان کرنا ہے۔ اعلان میں آمنہ دا لال رسینا، اعلان میڈا ہو سی تے زبان توڑی ہو سی۔ اساں حاضر ہے جی، حکم فرماؤ۔ آپ نے فرمایا مسجد دے دروازے تے اعلان کرن نال محلے والے بھی سن گن سن، مسجد آون والے بھی سن گن سن، مسجد تو ونجن والے بھی سن گن سن، مسجد دے دروازے تے تساں اعلان کرنا ہے۔ اللہ دے محبوب فرماؤ اساں کیڑا اعلان مسجد دے دروازے تے کرنا ہے؟ آپ نے فرمایا تساں ون کے اے اعلان کرے او محلے والے ہو، او مسجد چاون والے ہو، مسجد تو باہر ونجن والے ہو، علاقے دے بندو، آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم سکو بھیجے، انہاں فرمایا اے اعلان کرے اسا اللہ دے محبوب دی زبان مبارک والا اعلان کرے دے پئے جی۔ کیڑا اعلان کرنا ہے؟ آپ نے فرمایا اے اعلان کہ لا يدخل الجنت من خاف جارہ بوائقہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا اے اعلان کرنا ہے مسجد دے دروازے تے اتے کہ جنے بندے دی تکلیفاں دی وجہ تو، ظلم دی وجہ تو، زیادتی دی وجہ تو گوانڈی پریشان ہوئے، اے جے بندے جنت دے اندر داخل نہیں تھیونا۔ لا يدخل الجنہ، اسا نمازہ پڑھ کے جنت دے ٹھیکیدار بن گئے، روزے رکھ کے جنت دے ٹھیکیدار ہون دا دعویٰ، قرآن پاک دی تلاوت کر کے جنت دے ٹھیکیدار ہون دا دعویٰ، اساں تسبیحات دے وظیفے پڑھ کے بہشت بریم دے وارث بنن دا دعویٰ کیتی بیٹھے ہیں تے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے الفاظ لا يدخل الجنہ، اپنے گوانڈی نو تکلیف دیون والے بندے جنت نہیں ونجنا۔ میرا تا ایمان نبی سونے سچ فرمایا، تہاڈا کیویں خیال ہے نبی سونے؟ اللہ بھئی حدیث پاک سنا ہے، آپ صلی اللہ علیہ وسلم دی مجلس، لوگ سارے کو روندے ہیں، استاد صاحب
گھر بڑی پریشانی ہے، پوتر ابے دا فرما بردار نہیں، والد اولاد دے اتے شفیق نہیں، پھرا دا پھرا نال دل نہیں پیا جڑدا تے رلدا، گل کہ رحمتاں تو کیوں محروم، برکتاں تو کیوں محروم، اللہ دے فضل تو کیوں محروم۔ ہن حدیث پاک سنے، آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ ایک بندہ آیا بڑا پریشان ہو کے، اللہ دے محبوب گواڈی میرے نال بڑیاں زیادتیاں کریں دے، میں بڑا دکھیاں۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا اپنے گھر دا سارا سامان چاہ کے بہر رستے تے چا رکھ، گلی تے چا رکھ، تے آپ سامان دے کول بہون۔ آمن منجن والا کوئی بندہ پوچھے سامان بہر رکھ کے کیوں بیٹھا ہوئے، آکھے گواڈی میرے نال ظلم تے زیادتی کریں دے، میں کو تکلیف تے دکھ دے دے، تاں میں گھر چھوڑ کے بہر رستے دے سامان رکھی بیٹھا۔ اس بندے سامان بہر چا رکھا، فجعل الناس یمرون علیہ ویلعنونہ۔ اے روایت دے لفظ بیٹھا پڑھدا، لوگ رستے تو گزر دے پین تے دیکھ دن جو سامان بہ رکھ کے بیٹھے ہوئے، پوچھ دن کیوں باہر سامان رکھی بیٹھے، اکھے گواڈی مینوں تنگ کریں دے، یلعنونہ لنگھن والے لوگوں گواڈی دے اُتے لعنتاں پہ کریں دیاں، ایک لعنت کرے دوجا کرے تیجا کرے، گواڈی پریشان تھی گئے جرا ظلم تے زیادتی کریں دائی۔ آئے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ، ہن حدیث پاک دے الفاظ دھیان نال سارے احباب سنے، آکے لوگاں دی شکایت کیتی۔ اب آپ جملے تے دھیان، گواڈی نے شکایت کیتی ہے لوگاں دی، اللہ دے محبوب جڑے بندے آندے پین ویندے پین لگدے پین میرے تے لعنتاں کریں دن، میں تو بڑا پریشان ہاں، تو وہ بندہ ہے نا جہاں گواڈی کو تنگ کیتا آئی تے سامان بہر رکھی بیٹھا ہے، اگو چپ، یہ لوگ میرے تے لعنتاں کریں دن۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لعنک اللہ قبل الناس، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا ہے او لوگاں دی لعنت دی شکایت کرنے والے آ کہ لوگ میرے تے لعنتاں کریں دے پین، لوگاں تا لعنتاں تاں شروع کیتیاں جو تیرے مظلوم گواڈی نے سامان بہر رکھے، لوگاں پوچھے گواڈی شکایت کیتی ہے پڑوسی میرے نال زیادتیاں کریں دے، تاں لوگ تیرے تے لعنتاں کرن لگے نا، جتنے تونی گواڈی دا گھر بھی سامان رہی ہے تیری زیادتی دا لوگاں تے محلے داراں نو کوئی پتہ نہیں، سامان بہ رکھن نال لوگاں نو پتہ لگے تاں تیرے تے لعنتاں شروع کیتیاں ہی نے، لیکن میں آمنہ دے لال دا اعلان سن، لعنک اللہ قبل الناس، لوگاں دی لعنت کرن تو پہلے پہلے اللہ تیرے تے لعنتاں کریں دا رہی ہے۔ من کے گواڈی کو راضی کر، وہ سامان گھر رکھے، معافی مانگتا اللہ معاف کرے سی، پانچ کے معافی منگی، سامان اپنے ہتھاں نال چاہ کے اوندا گھر پجائے، جتنے تونی زندہ رہی ہے گواڈی نو اوکھا نہیں سی کیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم تا فرمایا ہے جڑا گواڈی نو تکلیف دے اللہ اون تے لعنتاں کریندا ہے، گھر دی رحمت کتھوں آوے، جڑا گواڈی دا ہاں رکھا کے راضی ہے۔ بھئی حدیث پاک سنا ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے لیس المؤمن الذی یشبع وجارہ جائع، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا ہے جڑا بندہ رج کے کھا کے سم ونجے تے اوندا نال الگ گواڈی بکھا ہوئے، اے جیاں بندہ اللہ دے کاغذاں دے اندر ایماندار کوئی نہیں۔ لیس المؤمن، اے جیاں بندہ کامل ایماندار نہیں، یہ نمازاں پڑھتا پہ جی، روزے پیا رکھیں دے، ہر ویلے قرآن پاک دی تلاوت ہے، وظیفے پڑھتا ہے، چہرے تے سنت مصطفیٰ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نہیں جڑا بندہ رج کے کھاندا پیے تے گواڈی بکھا نال ستا ہوئے، لیس المؤمن، اے جیاں بندہ کامل ایماندار نہیں۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ گھر وچ ہیں، بکری کٹھی پئی آئی، فرماون لگے بکری کٹھی وے، جی بکری کٹھی سے سارا گوشت واسطے دل منگدا آئی۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا
اے جرا بکری دا گوشت تساں بڑائی بیٹھے ہو اپنے گوانڈیاں نو بھی حصہ بھیجا وے کہ نہیں بھیجا؟ یہ گوانڈیاں تو نہیں بھیجا۔ حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا جلدی کرو جرا گوشت بنائی بیٹھے ہو این گوشت وچوں گوانڈیاں تو حصہ بھی ضرور بھیجو۔ تے میں گوانڈیاں تو حصہ کیوں پیا بھیجویں نا؟ جو آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان میں کو یاد ہے، آپ فرمیندے جبریل امین نے میں کو گوانڈیاں نال چنگا سلوک کرن دی اتنی دفعہ تاکید کیتی، اتنا بار بار جبریل مینوں آکھے جو میں آمنہ دلال نو خیال تھی گیا ہے کہ نہیں گوانڈی وراثت دے اندر حصے دار نہ بن ونجے۔ جلدی کرو سامان بھیجو، گوشت بھیجو، حصہ انہاں دا بھیجو، ونڈا بھیجو۔ بھائی حدیث پاک سنا ہے، آپ صلی اللہ علیہ وسلم تو پوچھاں گیا دو بیبیاں دے بارے وچ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ایک بی بی 5 ٹائم دی نماز دی پابند ہے، اس تو علاوہ نفلی عبادت بھی بہوں کریں دیے۔ نمبر 2 رمضان دے روزہ تو علاوہ نفلی روزے بھی کثرت نال رکھ دیے، تلاوت بھی کثرت نال کریں دیے، اللہ کو یاد بھی بہت زیادہ کریں دیے، لیکن اپنی زبان نال توزی الجیران بلسانہا، لیکن اپنی زبان نال گوانڈیاں کو تکلیف دے دیے۔ اون دے بارے کے حکم ہے قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا جری نفل عبادت بہوں کرے دیے لیکن اپنی زبان نال گوانڈیاں نو تکلیف نے دیے ہے یا پھر نار اے جائیں بی بی جہنم داخل ہو سی۔ یہ حدیث پاک دے لفظ بیٹھا پڑھتا ہوں۔ صحابہ کرام عرض کریں دین اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ایک بئی بی بی جیری صرف فرضاں دی پابند ہے۔ اب آپ جملہ دھیان نال سنا ہے، صرف فرضاں دی پابند ہے، نمازاں فرضن 5 نمازاں دی پابند، رمضان دے روزے فرضن رمضان دے روزہ دی پابند، نفلی نماز زیادی نہیں پڑھ دی، نفلی روزے بھی نہیں رکھیں دی، نفلی تسبیحات بھی زیادہ نہیں کریں دی، نفلی ذکر بھی زیادہ نہیں کریں دی، صرف فرضاں دی پابند ہے۔ لیکن لا توصل جیرانا بلسانہا، اپنی زبان نال گوانڈیاں نو دکھ تے تکلیف نہیں دیں دی۔ یہ بی بی دے بارے کے مسئلہ ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا صرف فرضاں دی پابند، نفلی عبادت نہیں کریں دی، لیکن اپنی زبان نال گوانڈیاں نو تکلیف نہیں دے دی ہے یا فل جنہ، اے جائیں بی بی جنت ویسی۔ اساں فیصلہ کرنا ہے اساں کے لسٹ وچ ہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے حجرے دے اندر تشریف گھنین، اللہ دے محبوب واری مقرر کیتی ہوئی بھئی فلانے فلانی دیوار فلانے فلانی بی بی دے کول رہنا ہے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سوچے اج آپ دے تشریف گھناون دی میرے گھر وچ واری ہے، میرے حجرے وچ رہنا ہے، میں اللہ دے محبوب واسطے کیڑی شے تیار کراں؟ بڑا تنگی دا سامان ہے، بڑی تکلیف دا دور، تے ایو دور ای اشارہ ایک سن گنا ہے، ایو دور ای حدیث پاک وچ آیا ہے۔ آپ او گل میں پوری کرنی ہے، ایک اور حدیث پاک پہلے، اے او تنگی دا دور ای کہ آپ صلی اللہ علیہ وسلم ایک نوار بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ دے حجرے دے اندر تشریف گھنین، فرماون لگے صدیقہ کائنات کوئی کھاون پیون دی شے گھر وچ موجود ہے کہ نہیں؟ امی جان عرض کرینیاں اللہ دے محبوب کچھ بھی نہیں، اللہ دا نام ہے کچھ بھی نہیں، میں کو تترے دیوارا تو فاق ہے۔ امی جان عرض کرینیاں اللہ دے محبوب جے تو کو 3 دیاں دا فاق ہے تو میں صدیقہ کائنات نو بھی 3 دیوارا دا فاق ہے، اللہ اللہ نام ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم انہاں قدمہ نال پچھو تے ول پہ، امی جان بیان کرینیاں میں بھی چند قدم ٹریاں تے حجرے دا پردہ میں چاہ کے ڈٹھا ہے، آپ مسجد دے اندر سجدہ پہ کرینے ہن تے بعد دعا پہ کرینے ہن، میرا اللہ 3 دیاں دا فاق ہے میرے گھر دے اندر تے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے اتے، یہ تو میری بھوک ٹالن دا انتظام نہ کریں، اللہ تیرے بغیر سارے فاقاں نو ٹالن دا انتظام کرن والا بھی کوئی نہیں۔ آپ دی اکھیں وچ ہنجو جاری،
امی جان بیان کرے نیان اے میں منظر ڈٹھے پچھو تے مڑیاں تھوڑی دیر گزریے دروازے دے بارو آواز آئیے میں عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وسلم نال ملاقات کرنا آیا. میں آکھا بیٹے عثمان اللہ دے محبوب گھر کو نہیں خیر ہوئے کہڑے پاسے آپ تشریف گھن گئے نا. امی جان بیان کریں میں عرض کیتی ہے اللہ دے محبوب ہیں حال پوچھا ہی نے کھاون پیون دی کوئی شے ہے کہ نہیں. میں کہ کوئی شے نہیں تریڑیاں دا فاق ہے. آپ مسجد اندر تشریف گھن گئے نا تے میں جڑے حجرے دا پردہ چاہ کے ڈٹھے آپ اللہ دے دربار دے اندر دعا پہ کریں ہن اللہ کریم مہربانی کرے آسر فاقہ نو ٹالن دے انتظام کر. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ حال سنے بقا عثمان حضرت عثمان دے ہنجو ڈھے بے نکھیاں وچوں انہاں قدماں نال روندے ہوئے پچھو تے ولن گھر وچ من کے آٹے دی بوری چاہیے بکری دا بچہ کو صاف کر کے چاہے گھیو بھی چاہے انہاں قدماں نال جلدی جلدی واپس آ گئے. عرض کریں اما جان اے میں تواڈے واسطے سامان گھن کے آیا تے اللہ دی ذات دا واسطہ دے کے آدا جڑا بھی تواڈے گھر دے اندر فاقے ہوون سب تو پہلے میں عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو خبر بھیجنی ہے. آپ دے گھر وچ فاقے ہوون تے میں عثمان دی دولت دا کیڑا فائدہ. اے منت کر کے حضرت عثمان ٹر پے. امی جان بیان فرمینیاں رحمت عالم صلی اللہ علیہ وسلم تشریف گھنے حیران ہو گئے بی بی عائشہ سامان کتھوں آیا ہے. تھوڑی دیر تک گزری ہے اکھی تساں مسجد وچ تشریف گھن گئے ہو دعا منگیے حضرت عثمان ہیں میں حال سنایا انہاں پوچھے اے او سامان گھنن آپ صلی اللہ علیہ وسلم انہاں قدماں نال واپس مسجد وچ ول گئے. امی جان حیران تھی گئیاں فرمائیں میں بھی چند قدم ٹریاں حجرے دا پردہ چاہ کے ڈٹھے آپ دعا پہ کریں ہن اے الفاظ حدیث پاک دے اندر اے الفاظ اللہم انی رضیت عن عثمان فرزان ہو فرزان ہو فرزان ہو. اے اللہ میں عثمان تے راضیاں اے اللہ میں عثمان تے راضیاں اے اللہ میں عثمان تے راضیاں میں فرشاں تے راضیاں تو عرشاں تے راضی ہو جا. او کھا دور آئی او سامان کتنے دیوانا چلنا آئی کچھ دیوانا چلا تے واتوے فاقے. امی جان بیان کریں واتوے فاقے 40 دیہاراں میرے چولہے دے اندر بھا نہیں بلدی. فرمینیاں آپ صلی اللہ علیہ وسلم دے آمن دا ٹائم قریب تھی گئے میں پریشان بیٹھی ہاں بھئی ضرور اللہ دے محبوبہ سے کوئی شے تو میں پکاواں. تھاں شاں جرے ویلے میں سنبھالن کپڑے شپڑے سنبھالن اتنے سارے مینوں جو مل گئے خوش ہو گئیاں. آپ صلی اللہ علیہ وسلم دے آون تو پہلے میں جوانو پی کے آٹا گنے روٹی تیار کی دیئے آپ صلی اللہ علیہ وسلم دے انتظار وچ بیٹھی ہوئیاں. اللہ دے محبوب تشریف گھنے آپ جڑے پہنچن آمن نال آپ نے فرمایا بی بی عائشہ حمیرہ رضی اللہ تعالیٰ عنہ میں آمنہ دلال نو سردی لگیے موسم ٹھڈے میں کو پالا محسوس تھی دا پہ. اللہ دے محبوب حکم آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کوئی بسترے دا انتظام کریں سادہ سودہ جی میں ہوندا غریبانہ. امی جان بیان کریں آپ صلی اللہ علیہ وسلم دی سردی دا حال سن کے میں کو روٹی والا خیال وقتی طور تے بھول گیا. میں جلدی بسترہ بنایا حبیب خدا صلی اللہ علیہ وسلم آرام فرماؤ. آپ بسترے تے لیٹ گئے صلی اللہ علیہ وسلم دے آرام جی خلل نہ ونجے. دیتی بھائی فرمینیاں میری اکھیں جو ہنجو آ گئے بھائی میں کتنے پیار نال محبت نال شوق نال جواں دا آٹا بنا کے گن کے روٹی بنائیے تے ہائی بڑا اوکھا دور فاقیاں دا دور آئی. ایتاں قسمت نال چند دانے جو دے بچے ہوئے ان جو میری قسمت جاگ پئی تے میں روٹی چا بنائیے تے آپ نو جو دی روٹی بڑی پسند آئی. فرمائیں میں ہن اکھیں جو ہنجو آ گئے دیتی بیٹھیاں بکری کھیتی ویندی ہے آنکھ بھی کچھ نہ سکدی ہاں بڑی پریشان ہن کی کراں. بس بکری میں نکلیے آپ صلی اللہ علیہ وسلم دی اکھ مبارک آپ تو پہ کھل گئی آرام ہو گیا. آپ اٹھے
اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا عائشہ خیر ہوے کیوں پریشان ہے؟ فرمایا پریشانی جو میرے چہرے تو ظاہر ہے، بڑی گھبرائی بیٹھیاں مغموم اکھیاں تو ہنجو. عائشہ خیر ہوئی کی گل ہے کہ پریشانی بن گئی؟ مارکا جاگ دے بیٹھے ہو خیال کرے. آپ صلی اللہ علیہ وسلم بسترے دے اتے آرام پہ کرے نن، امی جان نال بیٹھیاں ہوئیں. یہ حدیث پاک بیٹھا بیان کرے نہ اللہ راضی ہونے خیال کرے. آپ صلی اللہ علیہ وسلم ستے ہوئے گوانڈیاں دی بکری آ کے جو دی روٹی چاہ کے بھاج پئیے. سمن والے اللہ دے محبوب نو پتہ نہیں لگا. سنتے بیٹھے ہو تھوڑے پاکستانی کیا دینا، پاکستانی کیا دین اللہ راضی ہونے ہوں چپ کر گئے ہو. پاکستانی کیا آخدن نال ستے پین بکری آ کے روٹی چاہ کے ویندی پئیے. اللہ دے محبوب نو پتہ نہیں لگا. کمال ہے تو سامان والے تھے مویا کو پتہ ہے. کمال ہو گئی ہیں مارکا مویا کو پتہ ہے کہ مویا کو پتہ ہے. میں پچھلے ہفتے جلسے کیتے مری تے اٹک میں اس کو کتاب گھنایا اگے سارے استاد سے بنا کو لائی لیکن ذاتی کتاب میری کون ہے میں گھنایا اگے تو حوالہ سنایا آئی. کتاب والے لکھا ہے کوئی ساتھی اگر دیکھنا چاہے تو میں پیش بھی کر سکتا. ایک بندے کو عادت ہے کفن چوری کرن دی. مویا ایک بھائی کو دفن کی تو نے بندہ فوت تھی گیا آئی او کو دفن کر کے ولے راتی پہنچ گئے قبر کھڑ کے دے کفن لہاون گئے. مویا اٹھی بیٹھا ہے. مویا کے چور تا ڈر گیا چور مل پیا. مویا پچھو پچھو مویا گھر والا آیا موئے دا پوتر جمع. انداز آلا پاکستان دی چھپی ہو کتاب. آپ صلی اللہ علیہ وسلم آرام پہ فرمے ندری چن گوانڈیاں دی بکری روٹی چاہ کے ملی ویندی ہے تے سمن والے اللہ دے محبوب کو پتہ نہیں لگا. وفات تو بعد پتہ ہے سب شہدا امت دے اعمال پیش چیندے پین تے عالم الغیب بھی ہن فلانا آیا کھلوتا ہے فلانے نا دا بندہ ہے فلانے علاقے چ. کمال ہو گئی بھائی. اتھوں جڑے حاجی ٹردے لوگ ہیں سارے سلام منجدی وے فلانا پتر فلانے دا سلام پیارے دا میری سفارش کرے. کمال ہو گئی بھائی. زندہ پیغمبر آرام پہ فرمینے نال بی بی عائشہ صدیقہ بیٹھی ہوئی ہے حجرہ ہکو اے بکری نال ہے روٹی نال پئیے چاہ کے مل پئیے پتہ نہیں لگا. آپ صلی اللہ علیہ وسلم فرمینے عائشہ صدیقہ کیوں پریشان ہے؟ اللہ دے محبوب میں تا بڑی محبت شوق نال جوانو پیس کے تورے واسے روٹی تیار کیتی آئی. بڑا فقر و فاقے دا دور ہے اوکھا دور سارے دے گزردا پیا ہے تے میں کہ اللہ دے محبوب آ کے روٹی جو دی تناول فرمے سن. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا وات گوانڈیاں دی بکری آئی ہے چاہ کے تے روٹی جو مل پئیے تے میں منہ وچوں الا بھی نہیں کڈھا متا تورے آرام دے اندر خلل نہ ونجے. آپ ٹری بھی نہ بکری دے منہ وچوں روٹی کھسن واسطے متا تورے آرام ہی چلا دے محبوب فرق نہ آوے. پر جڑے اللہ دے محبوب اٹھے امی عائشہ بیان کریں ایک گل کر کے تے میں ٹریاں دیکھا تو صحیح بکری نال کے بنا کو روٹی چھوڑی بھی کے ساری کھا تو نہیں گئی. فرمایا نہیں میں ٹریاں جو بکری کو دیکھا پچھو آپ صلی اللہ علیہ وسلم فرمایا عائشہ جے کوئی روٹی دا بھورا بھج گیا ہوئے تا کھدیاں وے یا اے دیکھ متا پچھو کوئی بچہ پیا ہوئی یا بکری دے منہ وچوں کوئی روٹی دا نوالا بچ گیا ہوئے متا ہک لک میں کھا کے دے باقی روٹی چھوڑ گئی ہوئے. وہاں بچی ہوئی روٹی والا کھدیاں وے لیکن گوانڈیاں نو پریشان نہیں کرنا. بس مسئلہ یہ دسنا ہم اساں کہ ہوندے گوانڈی واڑا وے راڑی چ اوندا مال واڑا وے راڑی چ کی کرے دے ہیں نپ کے ڈھکا چا بدھا چا. ہاں بھائی گوانڈی گول گول تھک گئی ہے او ہو او تے فلانا بندہ بدھی پے جی آ گانڈی ہن جرمانہ دے. ہاں بکری کیوں واڑی ہے راڑی چ گامچ کیوں واڑی ہے خیر تھی ویندن رولے مچ ویندن. کئی بار اساں رولے سنن پنجاب دے اندر قتلاں تو نہیں نوبت پہنچ گئی ہے ڈنگر کیوں واڑن ساڑی راڑی چ. آپ صلی اللہ علیہ وسلم خود فاقے بی بی عائشہ تے فاقے گوانڈیاں دی بکری اوہ کچھ ہکا روٹی آئی باقی پچھو روٹی دا زیادہ سامان بچہ ہویا بھی کونی آٹا جوان دا زیادہ بچہ ہی کونی پیا جو مزید نوی روٹی اتنی بن ونیا. اور اللہ دے محبوب کے فرمایا کوئی بچ گئی ہوئی تا گھدیاں میں نہ بچی ہوئی تا گوانڈیاں نو پریشان نہیں کرنا گلا تک ہی نہیں دیونا. سارا تا حال ہی کونی ریا. آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام
اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کو دے دن اللہ دے محبوب وضو پہ کریں دن وضو دا جرا بچہ ہویا پانی زمین تے ڈھاندا پیے صحابہ کرام تلیاں دے ہوتے پانی پہ جھپے دن دنیا کٹھی ہے دیوانہ وار ہتھاں دے ہوتے پانی گھن گے اپنے منہ تے پہ ملے دن اکھیاں تے پہ ملے دن سر تے پہ ملے دن پاواں دے وجود تے وہ وضو دا بچہ ہویا پانی پہ ملے دن آپ نے فرمایا کیوں پہ کریں دے ہو جرا میرا وضو دا پانی تلے ڈھاون لگ دے تساں زمین تے ڈھاون نہیں دیں دے بلکہ جھب گھندے ہو اپنے منہ تے ملے دے ہو سر تے ملے دے ہو اکھی تے ملے دے ہو وجود تے پاواں تے ملے دے ہو خیر ہوئے کیوں اگو صحابہ کرام عرض کیتی اللہ دے محبوب اساں تہاڈا وضو دا بچہ ہویا پانی اپنے وجود دے اعضاء تے تاں ملے دے پئے سانو تہاڈے نال تے اللہ کریم نال محبت ہے اللہ نال بھی پیارے تے تہاڈے نال بھی پیارے اچھا اللہ نال پیار ہی وے جی ہاں میرے نال محبت ہی وے محبت ہے تو تا وضو دا تورا بچہ ہویا پانی ملے دے پے اپنے وجود تے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اچھا یہ تواڈا دعوے سانو اللہ نال پیارے تے اللہ دے محبوب نال پیارے جڑا اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نال پیار رکھن والا بندہ ہوئے آپ نے فرمایا اس بندے نو چاہیے جے گل کرے زبان نال کوڑی گل نہیں کرنی اساں جتنے تک کوڑ نہ مارو سا کو چس نہیں آندی مزہ نہیں آندا تے دعویٰ اللہ رسول دے محب ہون دا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جے تہاڈا دعوی سانو اللہ نال محبت ہے اللہ دے محبوب نال پیارے تا وات نمبر 2 جی نشانی جے امانت رکھی ونجے تا امانت دے اندر خیانت نہیں کرنی نمبر 3 تو کو محبت ہے کہ جی محبت ہے آپ نے فرمایا وت نمبر 3 جی اللہ نال تے اللہ دے محبوب نال محبت ہے ایسے بندے نو چاہیے دعوتاں کرے دا پی ہے لیکن اپنے پڑوسی نو تکلیف نہ دے سادہ حال ہی کو نہیں رہا آپ صلی اللہ علیہ وسلم دے قرآن نازل ہوئے ہے تے رب العالمین دے قرآن دا انداز وقت غور کرے ترجمے ہوتے فرمایا وعبد اللہ ایک حدیث پاک میں کو یاد آ گئی ہے لیکن مسئلہ بڑا کوڑا ہے کی میں خیال ہے سناوا چاہ مسئلہ کوڑا ہے بہت کوڑا ہے چپ کر گئے عمر کا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے صحابہ کرام دی جماعت سامنے حاضر رہی اے میرے ساتھیوں ما تکونون فی الزنا زنا دے بارے تہاڈا کے خیال ہے اللہ دے محبوب بدکاری دے بارے آپ نے فرمایا جی زنا دے بارے بدکاری دے بارے منہ کالا کرن دے بارے کے خیال ہے تہاڈا قالوا حرام صحابہ کرام مرد کی دی اللہ دے محبوب منہ کالا کرنا زنا کرنا بدکاری کرنا حرام ہے فرمایا منے دے جی بالکل حرام ہے جی اساں دے بیٹھے ہیں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جرا بندہ بدکاری کرے دے منہ کالا کرے دے یہ حرام کم کرے دا بھی ہے لیکن احباب خیال نال سنے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا زنا کرنا اوے بہت برے بہت گندا کام ہے غلیظ ترین کام ہے اللہ کو ناراض کرنے والا کام ہے لیکن اپنی گوانڈی دی عورت نال منہ کالا کرنا اے ڈھا زنا کرن دے برابر ہے ایک بندہ 10 عورتاں نال منہ کالا کرے دے اون دے مقابلے دے اندر ایک بندہ گوانڈھی دی عورت نال برا پیاں کرے دے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اپنی گوانڈھی دی عورت نال منہ کالا کرنے والا بندہ ای دے مقابلے دے اندر 10 عورتاں پرائیاں ڈوجیاں نال جیڑیاں گوانڈھی نہیں انہاں نال منہ کالا کرنے والا بندہ اون بندے دا گناہ ہلکا گناہ ہے میرے صحابہ دوجا مسئلہ دسو اللہ دے محبوب حکم آپ نے فرمایا ما تکونون فی السرق چوری دے بارے تہاڈا کے خیال ہے اللہ دے محبوب چوری دے بارے فرمایا جی دسو قالوا حرام چوری حرام ہے یہ حدیث پاک بیٹھا عرض کرے نا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ایک بندہ گھراں دی چوری کرے دے اتنا وڈا او مجرم نہیں جتنا گوانڈھی دی چوری کرنے والا مجرم ہے یہ آپ نے مثال دیتی ہے 10 چوریاں دی 10 زناواں دی تے مقابلے اندر ایک گوانڈھی دی چوری ایک گوانڈھی دی عورت نال برا بھئی حدیث بات سنا ہے
قیامت دا میدان ہونے بڑی قیمتی حدیث پاک آپ دا ہر فرمان قیمتی ہے، اے بھی بہت قیمتی. قیامت دا میدان حساب کتاب شروع. رب العالمین فرمینن ایک بندہ اپنے گوانڈی دے دامن نو پکڑ ویسی کپڑا پکڑ گیا اللہ دے دربار وچ. کیوں پکڑی کھلوتے ہیں؟ خیر ہوئے کہ اللہ سائیں آئے میرا گوانڈی ہے ایک میں گول گھنایا میدان معاشر دے اندر میں چکر لایا لب ہم چھک کے گھنایا اللہ تیرے سامنے گھنایا. وہ آدھے میرا دامن چھوڑنا چھوڑے دا بھائی پکڑا کیوں ہوئی دامن چھوڑنا چھوڑے دا دامن پکڑی کھلوتا ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں دامن پکڑن والے نے آکھنا ہے اللہ اے میرا گوانڈی ہے لیکن ای میری خیانت کیتی آئی. اس نے اللہ سے کوڑ پیا مرے دائی میں کوئی دی خیانت نہیں کیتی. اے پروردگار اجرا میرا دامن پکڑی کھڑائی اس کو اللہ سے پوچھ اے جے گھر دے اندر نہیں ہوندا میں دی عزت دی خیانت کیتی آئی. اللہ سے پوچھو دے کول. نمبر 2 پروردگار نے کول پوچھو میں دے مال خیانت کیتی آئی. میں نہیں کیتی نہ عزت دی خیانت کیتی ہم نہیں دے مال وچ. اللہ فرمانے حال سنا تو تا دے اللہ کو پوچھن دی لوڑ کونی اللہ سننا چاہتا انہاں دی زبان وچوں. اللہ فرمانے حال سنا تو تا دے خیانت کیتی آئی گوانڈی نے اے تا دے میں دے مال جی خیانت نہیں کیتی ان دی عزت بھی خیانت نہیں کیتی. اگوں جواب سنے جرا دامن پکڑی کھڑوتا ہے آکسی پروردگار میں مال دا نا تا نہیں چاہیا میں عزت دا نا تا نہیں چاہیا میں تا اے دعویٰ کیتا ہے ان گوانڈی نے میری خیانت کیتی ہے کیویں خیانت کیتی اس اکھے پروردگارا جے کر میں کوئی گناہ دا کم کرا ہی میں کو گناہ تو نہیں روکا. اللہ فرمایا بالکل واقعی یہ مجرم ہے جیرے گوانڈی دوسرے کو ڈٹھے گناہ کریں دا پہ تے روکا نہیں اے نہ روکن والا خیانت پیا کریں دے سٹو ہی کو جہنم دے اندر. آپ رسو مسئلہ چھوٹا کے بہت بڑا مسئلہ ہے. بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دیاں اللہ دے محبوب اے میں شے دیونا چاندیاں گوانڈیاں نو کینو دیواں ہن گوانڈی دوہے نال سجے پاسے والے کو دیواں کھبے پاسے والے گوانڈی کو دیواں سامنے جڑا گوانڈی اونوں دیواں یا مکان دے پچھلے پاسے جڑا گوانڈی ہے اونوں میں شے دیواں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جڑے گوانڈی دا دروازہ بہت زیادہ تیرے نیڑے ہے اون گوانڈی دا زیادہ حق بندا ہے. ویسے آپ نے فرمایا 40 گھراں تک گوانڈی ہوندے 40 گھراں تک. اے بھی شریعت دا مسئلہ ہے جے کر بندہ اپنے بال بچہ واسطے گھر والا واسطے اپنے واسطے کھاون پیون دی شے گن کے آیا ہے کھاون پیون دی شیاں تو فارغ ہو کے چھلکے گوانڈیاں دے بوئے دے سامنے نہیں سٹنے متا باقی بچی ہوئی شے چھلکے وغیرہ گوانڈی دے بوئے دے سامنے چا سٹے تے انہاں دے معصوم غریب بچہ دا ٹھڈا سا نکل گیا جو گوانڈی تا عیش پہ کرے نا تے سارے کول دا کھاون پیون دا سامان نہیں متا معصوم بچہ دا گوانڈی دا اپڑا اون دے گھر والا دا ٹھڈا سا نکل گیا اللہ دے عرش نو ہلا دے سی. معمولی مسئلہ تو نہیں ہوں لکھے قرآن پاک دا انداز اساں گوانڈیاں نال زیادتی نہ کروں ساکو آرام نہیں آندا سکون نہیں آندا تاں تے اللہ دیاں لعنتاں وسدیاں پیاں رحمت کتھوں آوے. اللہ کریم فرمائیں وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا عبادت کرو صرف اللہ کریم دی تے نہ شریک بنو اللہ کریم نال کہیں شے نو. وَبِالْوَالِدَيْنِ احسانا احسان کرو والدین نال احسان کرنا. وَبِذِل قُرْبَى قریبی رشتہ داراں نال احسان کرو. وَالْيَتَامَى یتیماں نال بھلائی کرو. وَالْمَسَاکِینَ مسکینہ نال بھلائی کرو. والجار ذل قربا تے او گوانڈی جڑا قریبی رشتہ دار ہے اون دے نال وی چنگائی کرو. والجار الجنوب او گوانڈی جڑا اوپر ہے اپنا رشتہ دار نہیں اون دے نال وی بھلائی کرو. وصاحب بالجنب او ساتھی جڑا پہلو دا ہے نال باون والے بندہ سفر تے ویندا پیا گڈی چ کوئی بندہ نال سیٹ تے بہ گیا اے وی وصاحب بالجنب نال بیٹھا ہے. اساں کے کرے نے چنگا کھلا تھی کہ باہیں جو جھٹکا جو لگے تلے وٹھا سارا تے حال بنا کھلوتا ہے. ہاں وصاحب بالجنب نمازی سب واسطے آئے صفی باہمن لگے دوجا چنگی پلکی کھلی مار باندا ہے جا میری کھلی ہوئے اے تے باوی نہیں. وصاحب بالجنب اللہ فرمائے جڑا نال پاسے تے تھوڑی دیر واسطے باندھا پیا ہے اون دے نال بھلائی کرو اساں کو رجا کے راضی ہیں. اگوں اللہ کریم فرمایا
وابن السبیل مسافر دے نال بھی بھلائی کرو اساں مسافراں کو لٹ کے راضی ہیں وما ملکت ایمانکم تے جو مالک ہیں تواڈے سجے ہاتھ اپنے غلام تے لوڈیاں نال وی چنگا سلوک کرو ان اللہ لا یحب من کان مختالا فخورا بے شک اللہ نہیں پسند کرے دا اون بندے نو مختالا جڑا دل دے اندر آکڑ کرن والا ہوئے فخورا تے زبان نال فخر کرن والا ہوئے میں بلا دوان کی تقریر کرنی ہے اللہ الفاظ قبول چا کرے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا رامان کیسٹ ہاؤس نیو لاری اڈا کرور کوٹ۔ آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں۔